دتا اللہ نے اچا مقام تے جگ وچ دھم پہ گئی مرکز ابن تیمیہ پاکستان او جدی اللہ نے ودائی ہے شان تے جگ وچ دھم پہ گئی مرکز دے استاد سب تو نرالے نے دین محمد دے سارے رکھوالے نے مرکز دے استاد یارو سب تو نرالے نے دین محمد دے سارے رکھوالے نے دن راتی پڑھاں دے قرآن دن راتی پڑھاں دے قرآن نالے نبی جی دا سچا فرمان تے جگ وچ دھم پہ گئی مرکز ابن تیمیہ پاکستان دتا اللہ نے اچا مقام تے جگ وچ دھم پہ گئی اللہ دے کلام نو حفظ کراؤندے نے آقا دی حدیث دے عالم بناؤندے نے اللہ دے قرآن نو حفظ کراؤندے نے آقا دی حدیث دے عالم بناؤندے نے ضیاء اللہ برنی رفیق الرحمان ضیاء اللہ برنی رفیق الرحمان او ولی رب دے حفیظ الرحمان تے جگ وچ دھم پہ گئی مرکز ابن تیمیہ پاکستان مرکز ابن تیمیہ پاکستان دتا اللہ نے اچا مقام تے جگ وچ دھم پہ گئی دین نبی دا اینا ایویں پھیلایا ہے ڈیرے ڈیرے جا کے قرآن سنایا ہے دین نبی دا اینا ایویں پھیلایا ہے ڈیرے ڈیرے جا کے قرآن سنایا ہے ڈیرے ڈیرے جا کے قرآن سنایا ہے کیتا نبی جی دا شان بیان کیتا آقا دا شان بیان نالے لہرایا پرچم اسلام تے جگ وچ دھم پہ گئی مرکز ابن تیمیہ پاکستان دتا اللہ نے اچا مقام تے جگ وچ دھم پہ گئی اور مرکز دی جنہ کیتی رکھوالی ہے ہر ایک بندے دی محنت مثالی ہے مرکز دی کیتی جنہ رکھوالی ہے ہر ایک بندے دی محنت مثالی ہے یزدانی صاحب شفیق الرحمان شیخ یزدانی شفیق الرحمان کاری ادریس کاری احسان تے جگ وچ دھم پہ گئی مرکز ابن تیمیہ پاکستان دتا اللہ نے اچا مقام تے جگ وچ دھم پہ گئی السلام علیکم